میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید یہ آشا تیرا کی حال ہے فرماندیاں نے اللہ کے رسول میرے قریب ہی نہیں ہوتا پہلیاں محبتاں نہیں پہلے پیار نہیں دور کھلو کے آندے نے کیفاتی کے نہیں ایسا تیرا کی حال ہے کیوں منجی تے پئی ہے کیوں بیمار ہو گئی ہے تے میری اکھاں دے آنسو بھی سکتے نہیں کبھی اٹھی پیری دسی پیری ہوندے نے کہ اتنا پوچھ کے دوروں دوروں تر جاندے نے ایک دن میں آکھیا اے اللہ دے رسولہ چنگا پھر جی گل ہے تے پھر مینوں اجازت دیو میں اپنے ماپیاں دے گھر تر جاواں آقا فرماندے نے پیاری ایسا جاؤ نہ اپنے باپ ابو بکر صدیق دے گھر چلی جا آپ اللہ ہی مسئلہ حل کرے گا تے پھر دیکھی جائے گی قیامت آ گئی آسمان ٹوٹ گیا زمین پھٹ گئی فرماندیاں نے میں چادر لے کے تے اپنی ماں دے گھر اپنے باپ صدیق دے گھر آ گئی تے ادھر آئی تے باپ صدیق بھی رو رہا ہے تے ماں ام رومان بھی رو رہی ہے انہاں ماپیاں دا کی حال ہے جنہاں دیاں بچیاں تے تہمتاں لگ جاؤں منجی ڈٹھی ہے تے میں آ کے لیٹ جانی ہاں کچھ دن گزرے تے مہینہ کو لنگ جاندا ہے ایک دن آقا علیہ السلام آ جاندے نے تے میں منجی ٹوٹ کے تھلے بہ جانی ہاں تے اللہ دے رسول دے اگے منجی ڈا دینی ہاں اللہ دے رسول منجی تے بہ جاندا ہے تے میری ماں بھی آ جاندی ہے میرا باپ صدیق بھی آ جاندا ہے تے میرے آقا علیہ السلام مینوں کول بٹھا کے آندے نے ان کنت المنت بذنب فاستغفری وتوبی الی اللہ میری یہ بندی ہے جدوں بہتا خطرہ محسوس کرے گی وہ تو اپنے پتر نوں ایک صندوق وچ بند کر کے دریا دے حوالے کر دیں پانی دیا موجاں چھاپاں دے حوالے کر دیں اے میرے اللہ یہ چھریاں جلاداں دیاں کولوں پتر بچ گیا تے او پانی ڈوب دے گا فرمایا سننا تیرا وعدہ کرنا کہ میں جدوں بچان تے آواں کھواں چ ڈگیاں نوں باہر کڈ کے تختاں دا مالک بنا دینا وا او چیخاں وچ سٹیاں نوں میں کڈ کے باہر لیا کے نبی بنا دینا وا اے موسیٰ جدوں میں بچان تے آ جانا وا دریا وچ روٹیاں نوں بچا کے تے نبوتاں دا تاج پہنا دینا وا سبحان اللہ میں تیرا وعدہ کر لیا ماں نے ویکھیا خطرہ محسوس کیتا جلاد آ گئے نے ایک صندوق وچ پتر نوں لٹایا اونوں بند کیتا تے آندی ہے نی میرے موسیٰ دی بہنے جان جان اے صندوق رو
تے موسیٰ دیے پہنے اپنے ویر دے پچھے پچھے لگی جا، ایدا خیال رکھی تیرا ویر کدھر نو رڑ رڑ کے جاندا ہے، تردا تردا کہڑے پاسے جاندا ہے۔ تے ماں کی آندی ہے وقالت لأختہی قصی فبصرت بہی عن جنب وهم لا يشعرون۔ وقالت لأختہی قصی فبصرت عن جنبی قصی فبصرت بہی عن جنب قصی فبصرت بہی عن جنب وهم لا يشعرون۔ اس بہن دا ویر اکو ہی ہے، ہارون ویر بعد پیدا ہوندے نے تے پیڑاں نو ویراں دے صدمے بڑے ہوندے نے۔ انج دریا چ روڑ دیتا تے پیچھے پیچھے پین دا دل اڈدا جا رہا ہے۔ اللہ میرے ویر نو رکھ لئی، اے عرشاں والیا میرے ویر میرے پرا موسیٰ نو بچا لئی۔ پیچھے پیچھے پین جدھر جدھر روڑتے جا رہے ہیں، پیچھے پیچھے پین بھی اڈتی جا رہی۔ شالا ویر نہ وچڑن پیڑاں دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پیڑاں دے ویر نہ ہون انہاں کی دنیا تے رہنا۔ شالا ویر نہ وچڑن پیڑاں دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پیڑاں دے ویر نہ ہون انہاں کی دنیا تے رہنا۔ وقالت لأختہی قصی فبصرت بہی عن جنب وهم لا يشعرون۔ بہن پیچھے پیچھے جا رہی ہے، ویر تردا تردا فرعون دے محلہ چ پہنچ جاتا ہے۔ تے میاں اوتھے نوکر چاکر جڑے نے انہاں نو بی بی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ اے صندوق رڑدا رہیا اینوں کڈو۔ کڈیا تے کھولیا تے وچ ایک بچہ جدا چہرہ چن نالوں وی سوہنا، سبحان اللہ، بے اولاد فرعون تے کہندا اے بچہ مل گیا، اے قرۃ عین لی ولک۔ اے آسیہ میری اکھاں دی ٹھنڈک وی ہے تے تیریاں دی وی ٹھنڈک ہے، لا تقتلوہ، اینو قتل نہیں کرنا۔ اچھا آسیہ جویں تو آنی ہے قتل نہیں کران گے، بیوی لے کے آندی ہے فرعون اولاد کوئی نہیں، قرۃ عین لی ولک، میریاں بھی اکھاں ٹھنڈیاں کرے گا تے تیریاں بھی اکھاں ٹھنڈیاں کرے گا، لا تقتلوہ، اے تے روٹا پھڑیا اینو قتل نہ کریا جے۔ فرعون اگوں بیگم دی گل مان لیندا ہے، اے کیوں نہ قتل کریے؟ آندیاں نے سائیاں وانا او متخذا ولدا، اینو اسی پتر بنا لواں گے۔ اللہ فرماتے ہیں وہم لا يشعرون۔
نہیں مینوں ڈوب ڈوب کے مروانا ہے۔ بچہ رو رہا ہے، میرے وال سارے دیکھو۔ مائی صاحبہ نے سینے نہ لایا، چومیا، بوسے دیتے، پیار کیتا، تہنیاں ہویا کی ہے، بھوک لگی ہے میرے موسیٰ بھوک لگی ہے۔ تے مائی صاحب آندیاں نے، سرکاری اعلان ہو جاندہ ہے کہ دائیاں کٹھیاں کرو، جدائے بچہ دودھ پی لوے گا سرکاری خزانے 14 وظیفہ لگ جائے گا۔ واہ ربا، تینوں کون آکھے تو انج نہیں تینج۔ ایک دائی آئی، 2 آئیاں، 5 آئیاں، 10 آئیاں، 20 آئیاں، بھوک تے لگی ہے۔ وہ بڑا پیار کردیاں نے، شفقت کردیاں نے، محبت کردیاں نے، الفت کردیاں نے، چھاتی نہ لاندیاں نے۔ تے میرے موسیٰ پیارے نو بھوک بھی لگی ہے۔ اللہ فرماتا نے، جبریل جی جی رب جی سارا تو دے گا، میرے موسیٰ دا منہ بھر کے موڑ دے۔ اللہ کی گل ہے، انہوں تے بھوک پیاس لگی ہے۔ فرمایا میں رب نے اس موسیٰ دی ماں نال وعدہ کر لیا ہے کہ جدوں موسیٰ دودھ پیے گا اے موسیٰ تیرا پیے گا۔ اس واسطے فرعون نے تے بڑیاں دائیاں کٹھیاں کر لیاں میں، اے میرے جبریل جا کے میرے موسیٰ دا منہ پھیر دے، اے دا میں دودھ کسے دائی دا نہیں پین دینا۔ اگر میرا موسیٰ دودھ پیے گا تے پرت کے اپنی ہی ماں کی چھاتی دا پیے گا، کسے دائی دا دودھ نہیں پین دے۔ پیچھے سکی بہن بھی گئی ہے، موسیٰ علیہ السلام دی بہن بھی پیچھے گئی ہوئی ہے، تے وہ آندی ہے اے گھر والو، اے بی بی آسیہ جی، اے میری بچی دی بھی ایک گل سن لو، اینیاں تساں دائیاں کٹھیاں کیتیاں نے، اس بچے نے دودھ نہیں پیتا، تے جے مینوں اجازت دیو تے ایک دائی میں بھی بلا کے لیاونی ہاں۔ گل میں کولو نہیں دے کردا، قرآن نے ڈاکیا فقالت هل ادلکم علی اہل بیت۔ فقالت هل ادلکم علی اہل بیت یکفلون کے لیاونی ہاں۔ اگلی گل سن لو، هل ادلکم علی اہل بیت۔ اس بچی نے اپنی ماں کلی اتے اہل بیت دا لفظ استعمال قرآن چ کیتا، کلی ماں اپنی۔ حل ادل اس پارا دیاں جے، حل ادلکم علی بیتی یکفلونہ لکم۔ ایدی کفالت وہ بی بی کرے گی، وہ اہل بیت کرے گا، یعنی وہ ماں کرے گی، وہ بی بی کرے گی، وہ بڑیاں دے واسطے خیر خائیاں رکھے گی، وہ بڑیاں محبتاں اپنے دل وچ رکھ دی ہے، وہ بڑا بھلا دن کرے گی۔ وَهُمْ لَهُ نَاصِحُونَ۔ بی بی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ تے فرعون آندے نہیں بچیے گل سن، کتھے وے او دائی؟ اے مینوں ہی پتہ ہے، میں بلا کے لیاونی ہاں، اے جلدی جانا، ساڈے بچے نوں بھوک پیاس لگی ہے۔ اے بچی دوڑی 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 جاندی ہے تے جا کے آندی ہے، نی ماں میری ہے جمن والی ہے، میرے ویر موسیٰ دیے مائے، لے گل بن گئی آ، امی چھتی جتی پا، میرے ویر موسیٰ
موسیٰ نو بھوک لگی ہے تے چھتی چل جا کے انہوں دودھ پلا ماں بھی اللہ والی ہے اور صدقے جاواں ماں بھی ایمان والی ہے آندی ہے نیتی ہے کالیاں نہیں کری دیاں میں وہ پیچھے نہیں جانا اما گل کی ہے فرمایا رب نے جدوں آکھیا سی نہ اینو روڑ دئی تے ادوں رب نے آکھیا سی انا رادو ہوئے لئی گے اے اُمّے موسیٰ تو پتر پیچھے نہیں جانا پتر میں تیری گود وچ لے آونا جا انہاں نوں پیغام دے دے کہ بچے نوں میرے حوالے کر دیو جے اس دائی دا دودھ بچہ پی لے گا تے او اس بچے نوں پال لوے گی او پھر تواڈے خزانیاں چوں وظیفہ بھی کھا لے گی او میں قربان جاواں اے بھاویں سرکاری حکم ہے نہیں ماں آکھے لگدی بچے نوں چک کے لیاندا جاندا کہ اللہ فرماتے نے فرددنا الی امی کئی تکرائنوا ولا تحزن ولتعلم ان وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون میرا مقصود یہ ہے کہ کلی ام موسیٰ تے لفظ اہل بیت قرآن نے استعمال کیتا پتہ لگا اہل بیت کے اندر سب تو پہلے بیویاں نے بولو سب تو پہلے اور قرآن پاک دا یہ جڑا مقام میں تلاوت کیتا ہے اے دا اگا تے اے دا پچھا اے دا سیاق تے اے دا سباق بھی اے ہی دس رہا ہے اے دے تو مراد میرے مصطفیٰ علیہ السلام دیاں بیویاں نے آمیاں او تواڈیاں ساریاں ایمان والیاں دیاں روحانی ماواں نے میں کولو نہیں جاندا اور سن لو میرا رب اپنے قرآن وچ اعلان کردا ہے اے سپارہ 21 ہے اللہ فرماتے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم واولو الارحام بعضهم اولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا تفعلوا إلى أوليائكم معروفا وكان ذلك في الكتاب مسطورا سارے ایمان والے ہوئے نبی دیاں بیویاں تہاڈیاں ماواں تہاڈیاں اے ماواں نوں نبی دے گھروں کڈنا پیا تے قرآن نے تے فیصلہ کیتا ہے اوے جیڑا ایمان والا نبی دیاں بیویاں او دیاں ماواں نے نبی دیاں بیویاں او دیاں جیڑا ایمان والا او دی تے ایسا صدیقہ ماں ہے تے جیڑا ماں نہیں مندا او دا ایمان نہیں جیڑا ماں نہیں مندا او دا ایمان اللہ دا قرآن کھٹے تے اس واسطے پہ گیا ہے میرے صدیق دی وجہ تو رضی اللہ تعالی اہل حدیث دنیا تے کوئی جماعت ایسی ہے جیڑی جماعت نبی دا احترام کرتی ہے نبی دی وجہ تو نبی دے صحابہ دا احترام کرتی ہے نبی دی وجہ تو نبی دیاں ساریاں بیویاں دا احترام کرتی ہے نبی دی وجہ تو نبی دیاں ساریاں بیٹیاں دا احترام کرتی ہے اور
اور نبی کی وجہ تو نبی دے دماداں دا بھی احترام کرتی ہے، سہریاں دا بھی احترام کرتی ہے۔ اج کی آدھا اور ملنگ دا سونا چل گیا، یہ ملنگ دا جوائی چنگا، ملنگ دی بیوی چنگی ہے، ملنگ دی بیٹی چنگی ہے، اور یہ لچا ملنگ جانتا ہے کہ نبی دیا بیویاں بھی چنگیاں نہیں، نبی دے سورے بھی چنگی نہیں، نبی دے دماد بھی چنگے نہیں، نبی دیا بیٹیاں بھی چنگیاں۔ گوانا چرانے اور سیال سننا، اس ملک کے اندر جڑا تیری بیوی نو گالی کٹے وہ دے واسطے آگ دی نفس ہے، جڑا تیری بیوی کی بے عزتی کرے وہ دے واسطے قانون ہے، جڑا تیرے دماد نو گالی کٹے وہ دے واسطے ماشاء اللہ دا ضابطہ ہے۔ تے نبی دیاں بیویاں، نبی دیاں بیٹیاں تے نبی دے سوہریاں تے جوائیاں تے جڑا مرضی کیچڑ اچھالتا ہے انہوں کوئی پوچھن والا۔ یزدانی دا درگے دی چوٹ اعلان ہے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا، میں بستی بستی کریا کریا کہہ دیتا ہے کہ جب تک ساری جان وچ جان ہے آج کے بعد صحابہ کی عزت اتنے حرف نہیں آن دیتا جائے، برداشت نہیں کیتا جائے گا۔ کوئی بھی ساڈے جیندیاں جیندیاں صحابہ دی عظمت نہ کھیل سکتا، زبان کدیاں چو کٹ دیتی جائے گی، نہیں اینا لوگوں کا محاسبہ کیتا جائے۔ گالیاں کٹے والے نو کھلیاں چھٹیاں، رات اسلام آباد تک ساڈی آواز جاندی سی، رات جتھے کانفرنس سی ضیاء الحق دا کول ہی مکان سی، بابا سادی آندا بابا سادی تے بابا سادی سی، کسی چلتے چلتے ایک پنڈ پہنچ گئے، بابا سادی ایک پنڈ چلا گیا، کتنے چلا گیا؟ پنڈ دے کتے بابے نو پی گئے، بابے سادی نو پنڈ دے کتے پی گئے، تے جیڑے پنڈ وچ گیا گلیاں چ سولنگ لگا سی، گلیاں چ سولنگ لگا سی، کتے پنڈ دے پی گیا تے بابا اٹ پھڑ لگا تے اٹ پھسی سی، بابا آندا واہ پنڈ والےو کتے کھلے چھڈے جے اٹاں نو بنیا جے، تباہ بازیاں کرنے والے، صحابہ تے تنقیداں کرنے والے، صحابہ نو دشمن ترازی کرنے والے نو کھلے چھڈیا اس حکومت نے، اور صحابہ دی عزت تے ناموس دے پاسبانہ تے پابندیاں لگائیاں۔ یزدانی تو فلانے ضلع نہیں جا سکتا، تو فلانے ضلع چ 3 مہینے داخل نہیں ہو سکتا، تو فلانے ضلع چ داخل نہیں ہو سکتا۔ میں ادھر آخیا سی چل ضلع بند کر لا، میں اسلام آباد آواں اور تیرا قرض رات اتار کے، جیڑا ماں نہیں مانتا وہ ایمان والا، ایک اج دے کھتے پے نے منافق تے بے ایمان، میرے صدیق تے میری اما صدیقہ دے پرانے کھتے، غزوہ بنی مستلق دیاں تیاریاں ہو رہی نے، تے میرے آقا علیہ السلام نے عادت مبارک آئے ہوئے بیویاں چ قرہ پا لیا کہ کیڑی بیوی نے سفر چ نال جانا ہے، قرہ پایا تے میری پیاری اما محترمہ اما مکرمہ اما، اے اما میں تینوں عابدہ آکھاں، اے ایسا میں تینوں ساجدہ آکھاں، میں تینوں عالم آکھاں، میں تینوں فاضل آکھاں، میں تینوں محدث آکھاں، میں تینوں فقیہ آکھاں، میں تینوں نبی دی محبوبہ آکھاں۔ قرہ نکل آیا، اما جی ایسا صدیقہ آکھو رضی اللہ تعالی عنہا دینا، قرہ نکل آیا،
یہ واقعہ 5 ہجری دا واقعہ 5 ہجری دا میرے آقا نو مکے و مدینے آیا 5واں سال ہے تے غزوہ بنی مصطلق دیاں تیاریاں نے اے منافقاں نو پتہ کہ اس جنگ وچ لڑائی لڑوئی کوئی نہیں ہونی مخالفاں نے ہتھیار سٹ دینے نے بڑی تعداد نہ منافق نال گئے نے اوتھے جدوں گئے بنی مصطلق پہنچے تے انہاں ہتھیار سٹ دیتے او علاقہ فتح ہو گیا تے میرے آقا علیہ السلام نے واپسی دیاں تیاریاں کر لیاں کو منزل تو منزل قافلہ مدینے تو پچھائیے تے رات پہ جاندی ہے میرے مصطفیٰ علیہ السلام نے اوتے قافلے نو ٹھہرن دا حکم دے دیتا ہے ادھی کو رات ہوئی ادھی کو رات ہوندی ہے تے اماں جی ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہ قضائے حاجت واسطے اپنے اونٹ دے ہودج وچوں نکل دیاں نے تے دور جا کے جتھے کو پردہ وردہ ہونا ہے دور جا کے کافرے تو قضائے حاجت واسطے چلیاں جاندیاں نے تے جدوں فارغ ہوندیاں نے امیاں اٹھ دیاں نے اوتھے ہار نو ہاتھ وجدا ہے گل وچ موتیاں دا ہار سی او لڑی ٹٹ جاندی ہے تے ہار ڈگ پیندا ہے تے انہاں سمجھیا اجے رات ہی ہے قافلہ اوتھے ٹھہریا ہویا میری نال انتظار کر کے جان گے موتی چوندیاں رہیاں لبدیاں رہیاں دیر ہو گئی تے ادھر اعلان ہو جاندہ ہے الرحیل الرحیل قافلہ کوچ کر جائے اماں جی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میرے ہودج نو صحابہ نے چک کے تے اتے اٹھ دے رکھ دیتا انہاں نے محسوس نہیں کیتا کہ دے وچ بی بی ایسا صدیقہ ہے کہ نہیں فرماندیاں نے پتہ کی لگنا سی میرا جسم بالکل ہلکا پھلکا تے نالے صحت کی بننی سی مہینہ مہینہ تے نبی دے چولہے چ اگ نہیں بلدی تے نالے صحابہ عالم الغیب نہیں سن صحابہ عالم بولیا کرو صحابہ عالم الغیب تے نبی بھی عالم الغیب نبی اس قافلے وچ تے اے نہیں آکھیا اور میری ایسا دا تے پتہ کر لو او اپنے ہودج وچ نہیں محمل وچ نہیں میرے نبی نو بھی پتہ نہیں تے او کاٹھی چکن والیاں نو بھی پتہ نہیں لگا قافلہ چل پیا جا رہا ادھر بی بی اماں جی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں واپس آئیاں تے قافلہ دور نکل گیا ہے انہاں نو پتہ ہے کہ پیچھے میرے آقا نے صفوان بن معطل دیاں ڈیوٹیاں لائیاں نے او صفوان تو قافلے دے پیچھے فاصلے تے آنا ہے تاکہ جڑی چیز قافلے والے دی ڈگ پوے او اٹھا کے قافلے تک پہنچا دے اماں جی اوتے ہنیرے چ سو جاندیاں لیٹ جاندیاں نے اونگ آ جاندی ہے انج کر کے چادر اتے لئیے تے تھوڑا جہا منہ ننگا ہے تے پو پھٹ دیے پئی بولو پو پھٹ دیے پئی تے ادھروں صفوان پچھوں آ گئے میں انہیں دوروں ویکھیا تے سمجھیا کوئی گٹھڑی ڈگ پئی ہے کوئی چادر ڈگ پئی ہے قریب آیا تے پو پھٹ دیے پئی آن کے کی ویندا کہ تے ساڈی ماں ایسا پیچھے رہ گئی رضی اللہ تعالی اللہ ذوالجلال دی قسم میرے اماں جی فرماندے نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ادھروں میری اکھ اگڑ گئی ہے میں بھی جاگ پئی ہاں تے مینوں صفوان ویکھ کے ایک کوئی گل کہندا ہے انا للہ و انا الیہ راجعون آندیاں نے میں صفوان دے کولوں دوجی گل نہیں سنی اونٹ بٹھا دیندا تے مینوں تے سوار کر لیندا تے او دی مہار تے نکیل آپ پکڑ لیندا اگے اگے صفوان جا رہا ہے میں اتے سوار ہو گئیاں تے سفر طے کردے قافلہ مدینے پہنچ گیا تے ہودج ویکھیا وچ اماں جی عائشہ صدیقہ کوئی نہیں رضی اللہ تعالی عنہ
جدوں گل ہوئی تے کافراں نے ہائے منافقاں نے مدینے دے منافقاں نے جنہاں دا سردار عبداللہ بن ابی سی انہاں نو موقع ہاتھ آ گیا اوے انہاں آکھیا جے ایسا چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی آکھو معاذ اللہ پھر آکھو معاذ ویکھ لے کام کی والے آئے منافق اج دے صدیقاں دے کھتے نہیں پے انہاں دے وڈے میرے صدیق تے میری صدیقہ اماں دے کھتے پے جے چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی مدینے چ آ گئے میرے وال تک لو ذرا اما جی ایسا صدیقہ فرماندیاں نے رب ذوالجلال دی قسم مینوں کوئی پتہ نہیں کہ مدینے چ کیڑیاں ہنیریاں چل گئیاں نے کیڑے طوفان منڈ آئے نے کچھ دن گزرے تے فرماندیاں نے ساڈے گھراں وچ لٹریناں دا کوئی انتظام نہیں سی یہ روایت جڑی میں پیش کرنا سیاستہ دی ہے بخاری مسلم وچ بھی ہے فرماندیاں نے میری گوانڈن ام مستہ ایک بڑھڑی جی ماں ہے تے میں عشاء دے ویلے او دے نال باہر جانیاں باہر بہن واسطے اج میں مدینے دیاں گلیاں چ گھروں نکل کے او دے نال جا رہی ہاں باہر قضائے حاجت واسطے تے لمبی جی چادر ام مستہ نے اتے لئیے او دی ایک کنی ام مستہ دے پیر تھلے آ گئی ہے اونوں ٹھیڈا لگدا تے ڈگ پیندی ہے جدوں بی بی ڈگدی ہے تے آندی ہے تائے سا مستہ وے مستہ تو تباہ ہو جا وے مستہ تو غرق ہو جائے وے مستہ تیرا ستیہ ناش ہو جائے میں آکھیا نہیں ام مستہ اپنے پتر واسطے بددعاواں کیوں کرنی ہے فرماندیاں نے خدا دی قسمیں مینوں کوئی علم نہیں مینوں کوئی پتہ نہیں انہیں مستہ اپنے پتر واسطے بددعاواں کیوں کرنی ہے تے انہیں مستہ آندی ہے نہیں بولیے ایسا تینوں کی پتہ ہے کہ مدینے چ تیرے خلاف کیڑیاں ہنیریاں چلیاں نے مدینے دے منافقاں میں تیرے تے الزام لا دیتا ہے تہمت لا دیتی ہے کہ میرا پتر مستہ بھی انہاں دیاں گلاں تو متاثر ہو گیا اما جی فرماندیاں نے مینوں تے نہ اگوں دسدا نہ پچھوں دسدا میں تے اکھاں اگے ہنیرا ہنیرا آ جاندا تے باہر جانا بھی مینوں بھول جاندا اوتھوں واپس کرنوں آ جاندیاں نے تے گھر جدوں آئیاں غم دی شدت ہے صدمے دی شدت ہے تے فرماندیاں نے اتنی کمزور ہوگی کہ منجی مل کے پہ گئی اللہ دے رسول باہروں گلیاں بازاراں تو لوکاں دیاں گلاں سنتے ہیں وہ بھی پریشان کر آتے ہیں فرماندیاں نے پہلی محبت نہیں پہلی الفت نہیں پہلی مدارات نہیں پہلی ملاقات نہیں اور پہلے میاں پہلے جذبات نہیں پہلے رنگ نہیں پہلے پیار نہیں چڑیاں چڑیاں اکھاں نے اے میری آشا تیرا کی حال ہے فرماندیاں نے اللہ کے رسول میرے قریب ہی نہیں آتا پہلیاں محبتاں نہیں پہلے پیار نہیں دور کھلو کے آندے نے کہہ باتی کے نہیں ایسا تیرا کی حال ہے کیوں منجی سے پئی ہے کیوں بیمار ہو گئی ہے تے میرے
میری اکھاں دے آنسو بھی سکتے نہیں. کبھی اٹھی پیری 10 پیری ہوندے نے تے انہاں پوچھ کے دوروں دوروں تر جاندے نے. زمین یا سرور چینل ایک دن میں آخیا یوٹیوب اے چل اللہ دے جائے. رسولہ چنگا پھر یہ جی گل ہے تے پھر مینوں اجازت دیو میں اپنے ماپیاں دے گھر تر جاواں. آقا فرماندے نے پیاری ایسا جاؤ نا اپنے باپ ابو بکر صدیق دے گھر چلی جا آپ اللہ ہی مسئلہ حل کرے گا تے پھر دیکھی جائے گی. قیامت آ گئی آسمان ٹوٹ گیا زمین پھٹ گئی. فرماندیاں نے میں چادر لے کے تے اپنی ماں دے گھر اپنے باپ صدیق دے گھر آ گئی تے ادھر آئی تے باپ صدیق بھی رو رہا ہے تے ماں ام رومان بھی رو رہی ہے. انہاں ماپیاں دا کی حال ہے جنہاں دیاں بچیاں تے تہمتاں لگ جاؤ. منجی ڈٹھی ہے تے میں آ کے لیٹ جانی ہاں. کچھ دن گزرے تے مہینہ کو لنگ جاندا ہے. ایک دن آقا علیہ السلام آ جاندے نے تے میں منجی تو اٹھ کے تھلے بہ جانی ہاں تے اللہ دے رسول دے اگے منجی ڈا دینی ہاں. اللہ دے رسول منجی تے بہ جاندا ہے تے میری ماں بھی آ جاندی ہے میرا باپ صدیق بھی آ جاندا ہے تے میرے آقا علیہ السلام مینوں کول بٹھا کے آندے نے ان کنت المنت بذنبر فاستغفری وتوبی الی اللہ. ان کنت المنت بذنبر فاستغفری وتوبی الی اللہ. نی میری ایسا جے غلطی ہو ہی گئی ہے تے دس دے اللہ کے بخشش دی دعا کر لینے. فرماندیاں نے میرے پیروں تلوں زمین نکل گئی کہ اللہ کے رسول کا بھی ذہن اجے میرے متعلق صاف نہیں. میں آخیا نہیں ماں جمن والی ہے میری صفائیاں دے ماں دی ہے چیئے لوکاں نے آخنا کہ ماں نے تو صفائی دینی سی ماں جو ہوئی. میں آخیا میرے باپ ابو بکر صدیق میری صفائیاں دیو تے میرے صدیق بھی اتھرو گرا کے آندے نے چیئے جے میں تیری صفائی دیتی تے لوکاں بھی نہیں مننا کہ پیو نے تے دینی ہے پیو جو سی. آقا فرماتے میں ایسا تو ہی دس دے. اما جی فرماندیاں نے اللہ ذل جلال دی قسم ہے ادوں اکھاں اگے ہنیرا ہو گیا تے میرے واسطے قیامت آ گئی تے میں ایک گل کہی میں آخیا اے اللہ دیا رسولا میری اج صفائی ماں بھی نہیں دیندی تے باپ بھی نہیں دیندا تے نبیا تو بھی نہیں دیندا تے میں اپنی کیویں صفائی دیواں. اے اللہ دے رسولا میری مثال تے اج یوسف علیہ السلام دے باپ یعقوب دی ہے. یعقوب علیہ السلام تے جدوں مصیبت آ پئی تے فرماندا نے پترو رب ہی بہتر جاندا ہے تسی تے خون دے نال کرتا رنگ کے لے آئے ہو تسی اندے اونوں بگیاڑ کھا گیا ہے تے مینوں بھی کوئی پتہ نہیں. فصبر جمیل فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. اے اللہ دے رسولہ جویں یعقوب نبی نے صبر کیتا میں بھی صبر کرنی ہاں. واللہ المستعان جویں اللہ نے یعقوب
دیاں مدداں کیتیاں نے رب میری بھی مدد کرے گا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر وچ بھی لکھیا ہے فرماندیاں نے گلاں ہو رہیاں نے تے میرے نبی دا چہرہ پسینے نال بھج جاندا منجی ہلن لگ پیندی ہے. بولو منجی ہلن لگ پیندی ہے منجی کڑاکے لین لگ پیندی ہے تے نبی دا چہرہ جڑا پسینوں پسینے ہو جاندا کپڑے بھج جاندے نے تے فرماندیاں نے مینوں اگے بھی پتا ہے میں نبی دے بسترے تے ہوندی سا تے رب دا فرشتہ وہی لے کے آ جاندا سی. ایک گل یزدانی تیرے کول ہور پوچھن لگا ہے تو آنا علی نبی دی چادر تھلے آ گئے تے او پاک نے بولو او ایک سیاہ ملنگ آندا فاطمہ نبی دی چادر تھلے آ گئی او اہل بیت نے تے او یطہرکم تطہیرا دی مستاق ہے. میں آخیا ٹھیک ہے. ایک ملنگ آندا حسن تے حسین نبی دی چادر تھلے آ گئے تے نبی نے اے ایت پڑھی انما یرید اللہ لیذھبنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اور میں تیرے کول پوچھنا رب دا واسطہ دے کے جڑے ایک نبی دی چادر تھلے آ گئے وہ تے سارے پاک ہو گئے تے جیڑی ایسا صدیقہ نبی دی چادر تھلے 9 سال رہی کنے سال رہی نبی دی چادر تھلے 9 سال رہی دسو ناپاک ہو سکتی ہے؟ اللہ ذل جلال دی قسمیں فرماندیاں نے میں تے میرے آقا دیاں ایک وقت وچ 9 بیویاں سی. کنیاں سن 12 عورتاں نال میرے نبی نے نکاح کیتا. کنیاں عورتاں نال 12 نال. ایک روایت وچ 13 بھی ہوندیاں نے عام روایت 11 والی ہے. میری تحقیق ہے کہ 12 عورتوں نے نکاح کیتا میرے آقا اور 12ویں لاؤندی سی. خیر اس وقت موضوع نہیں. میرے آقا دی ایک وچ 9 بیویاں نے ایک وقت اج او دیواری اج او دیواری اج او دیواری اج او دیواری. ایک مسئلہ ہور حل کر جاواں جڑا نبی ہر تھاں حاضر ناظر ہوے اونوں بیویاں دی واری مقرر کرن دی کوئی ضرورت پتہ لگا نبی ہر تھاں حاضر ناظر نہیں سی تادی بیویاں دی واری مقرر کردا. گل سمجھ رہے ہو؟ جدو ایسا دے کرنے حفصہ دے نہیں جدو حفصہ دے کرنے سودا دے نہیں جدو سودا دے کرنے امیاں عورتوں زینب 2 زینبہ میرے مصطفیٰ دے نکاح بچھائیاں. کنیاں زینبہ 2 زینبہ میرے نبی دے نکاح. میرا نبی جناب جدو او دے کرنی میں دسے راواں اما جی فرماندیاں نے کسے بیوی دے گھر نبی دے اتے کسے بیوی دے بستر تے نبی دے اتے وہی نہیں آندی. جدو جبریل وہی لے کے آندا تے میرے بستر تے لے کے آندا. فرماندیاں نے نبی دا چہرہ بدل گیا رنگ بدل گیا پسینہ آ گیا منجی کڑ کڑ کر لگ پئی تے مینوں سمجھ آ گئی جبریل عرشوں تو رب دی وحی لے کے آ گیا. کون میاں 2 پہلو نے میرے وال ویکھو 2 پہلو نے پر اما جی ایسا صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ ذل جلال دی قسم ہے جدوں میں سمجھیا کہ ہن وہی نازل ہون لگی ہے تے اودوں میری جان وچ جان پے گئی. وہی اجے آئی نہیں شروع ہوئی ہے نبی دسیا نہیں آئی ہے چونکہ مینوں اپنے آپ دا پہلا پتا سی کہ میں پاک ہاں تسی آکھو میں اس واسطے میرے جی وچ جان آ گئی میری جان وچ جان آ گئی تے وہی نازل ہوئی. تھوڑی دیر گزری 10-20 منٹ گزرے تے وہی جڑی ہٹ گئی. اللہ دے رسول مسکراندے نے اللہ دے رسول مسکراندے نے تے فرماندیاں نے مسکرا کے تے آندے نے یا ایسا تو
ابشری سبحان اللہ یا عیشت ابشری فقد برأک اللہ نی میری پیاری ایسا خوش ہو جا عرشاں والے نے تینوں بری کر دیتا قرآن آ جاندہ قرآن سن لو نا ان الذین سورہ نور سپارہ 18 جبریل وہی لے کے کی ہونا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون آقا سبحان یومئذ یوفیہم اللہ دینہم الحق ویعلمون ان اللہ هو الحق المبین گل سن والی جے گل سن والی جے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم آواز آ جاندی ہے ترجمہ سن لو لوگ جڑے پاک دامنا غافلا مومنا تے تہمتاں لاندے نے لعنوا فی الدنیا والآخرہ اور نبی دی پیاری ایسا تے جنہ تہمت لائی ہے لعنوا فی الدنیا والآخرہ اور دنیا تے آخرت اونا تے رب دیاں لعنتاں آکھو رب دیاں پھر آکھو رب دیاں جڑے اما ایسا صدیقہ دے دشمن نے رب دے یا انہاں تے لعنتاں لوئے نو ایک گل یہ بھی سمجھ قرآن چو آئی ہے کہ جڑے صحابہ تے صحابیات دے دشمن نے انہاں تے لعنت پانی جائز بولو انہاں تے لعنت پانی یہ سپارہ 18 جے لوئے نو فی دنیا والآخرہ دشمناں نے صحابہ تے لعنت پانی قرآن نے پائی ہے رحمان نے پائی ہے تے میرے اللہ آگے جا کے آندے نے الخبیثات للخبیثین پیڑیاں عورتاں پیڑے مرداں واسطے ناپاک عورتاں ناپاک مرداں واسطے ناپاک مرد ناپاک عورتاں واسطے اگے گل سنو والطیبات للطیبین والطیبون للطیبات پاک عورتاں پاک مرداں واسطے پاک مرد پاک عورتاں واسطے میرے اللہ کے فرماندے نے گل سن والی ہے اولئک مبرؤون مما یقولون اور جو ان تہمت بنی ہے اے ایسا اودے تو پاک اولئک مبرؤون مما یقولون جو کہندے نے میری ایسا پاک ہے اس واسطے کہ نبی پاک ہے تے اچھی بولو ایسا بھی صدیقہ پاک اما میں تیریاں شانہ تو قربان جاواں یوسف تے تہمت لگی تے بچہ بول پیا
بی بی مریم تے لگی تے بچہ بول پیا آئے ایسا اما میں تیریاں عظمت شانہ تو صدقے جاواں جدو تومت تیرے تے لگی تھی عرشاں والا آپ بول پیا جب تک آفتاب ہے جب تک مہتاب ہے ارض و سما کا نظام قائم تے دائم ہے اور جب تک سورج چڑھتا رہے گا رات پھیلتی رہے گی تو بتا رہے گا اللہ ذوالجلال کی قسم اٹھا کے کہنا کہ کوئی منبر ایسا نہیں کوئی محراب ایسا نہیں کوئی مسجد ایسی نہیں کوئی مکان ایسا نہیں جہے اندر اما ایسا صدیقہ کی شان دی ہے تا نہ تلاوت کی جاؤ رہی دنیا تک اما ایسا صدیقہ دی عظمت دا یہ سورج چڑھا رہے گا اور کر یہ آتا کہ امت دیا کندا تک تلاوت ہوندیاں رہن گیا کہ میری اما ایسا دی شان دا پھیرا لہراتا رہے گا وقت کافی ہو گیا ہے میں ان الفاظ تک اتفاق کرتا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان کی مدد صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم والشاكرين والحمد لله رب العالمين. بھائی رکے بڑے نے ایک دوست نے 50 روپے دیتے نے اللہ دے گھر واسطے سپیکر واسطے اللہ یہ کاروبار کی برکت فرمائے تے نال انہاں فرمایا کہ میرا ایک بھائی بیمار ہے لیاقت علی وہ واسطے صحت کی دعا کرو اللہ جن تیرے بندے بیمار نے انہوں نے صحت کامل عطا فرمائے. ایک اور دوست نے 50 روپے دیتے نے انہیں کہا کہ میرے واسطے دعا کرو کہ اللہ مینوں مکہ تے مدینہ وکھائے یہ واسطے دعا کرو تے سارے واسطے کرو اللہ سارے مکہ بھی وکھائے تے مدینہ. دیکھو نا ایک اور سارے دوست ہاں خواجہ محمد شریف صاحب آئی میرے بڑے دوست اور میرے بھائی نے اور مجھے پتہ لگا سرگودے گئے نے اتنے بیمار نے انہوں واسطے بڑے سوزے دل دے نال دعا کرنی ہے کہ اللہ انہوں نے صحت کاملہ عطا فرمائے. ایک جلسے دا اعلان ہے کہ 20 اکتوبر نو لدے والا ورکا حضرت مولانا حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری یہ تقریر فرمان کے جڑے دوست اتنے جانا چاہتے ہیں جا سکتے ہیں جانا ہی چاہیے اپنے جلسیاں نو رونق دینی چاہیے. ایک اور دوست نے رکا بھیجا ڈاکٹر عبدالرشید صاحب دی والدہ بھائی وہ بیمار نے انہوں واسطے بھی دعا کرنا کہ اللہ انہوں صحت کامل عطا فرمائے. ایک اور جلسے دا او بھائی کل تے پرسوں 4 دن دے بعد میں رات 4 بجے آیا علاقہ گلیات وچ جلسے سن تے رات پنڈی سی کالا باغ جلسہ سی انہاں علاقے جو 4 دن دے دورے خطیب ملت علامہ شان علی صاحب رہی تے میں یزدانی فقیر دوویں گئے سن بڑے بڑے عظیم الشان جلسے ہوئے نے تے کل کراچی جلسہ ہے کل تے پرسوں صحت میری ساتھ نہیں دے رہی کوشش میں کراں گا کہ نہ جاواں تے جے کو مجبوری ہوئی. اور سنو ایس سوموار نو ایسے علاقے وچ ایک منڈی ہے بڑی مشہور کلاس کے سنی جے انشاءاللہ شیخ الحدیث حضرت الامیر مرکزیہ مولانا محمد عبداللہ صاحب اور میں انشاءاللہ کلاس کے 21 نو انشاءاللہ ضرور پہنچاں گے. اور اگے سنو اللہ میرے نو منظور ہویا تے نارووال دے کو دوست آئے نے پوچھدے سن پہ بھائی 23 نو انشاءاللہ الرحمن نارووال شہر میں ایک عظیم الشان کانفرنس انشاءاللہ میں اتنے پہنچاں گا. اور جڑا بڑا ہم اعلان ہے وہ گجرا والی ہو تسی سن لو بہت سارے دوست اتوں آتے ہو ایس جمعرات نو انشاءاللہ الرحمن گوجرا والے حافظ آباد روڈ تے مولانا محمد اسماعیل صاحب خلیق دی مسجد ہے
جتھے جمعرات سات بعد خطیب ملت علامہ اسامی سب ظہیر تے انشاءاللہ میں فقیر اسی دونوں اتنے خطاب کریں گے، اور یہ گجرا والے ضلع تے شہر وچ 3 مہینے دی پابندی اٹھن دے بعد میری پہلی تقریر، یہ دعا کریا جے 24 تاریخ آن تو پہلے پہلے کوئی نوی نہ لگ جائے انشاءاللہ۔ 3 مہینے دی پابندی دے بعد اتنے میں جانا تے کتاب و سنت کا میہ پانا ہے۔ 3 مہینوں جڑا گرد و غبار اتنے پیا ہے انشاءاللہ اور رڑ جائے۔ ہاں جی اور 1-2 رکے آئے نے، وقت بڑا ہو گیا۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ بس ہویا بڑا ضروری ہے جڑا اعلان رہ گیا ہے کہ ساری اس مسجد کے اندر قرآن پاک دے ترجمے تے تفسیر دی ایک کلاس کا اجرا کیتا گیا ہے۔ عشاء دی نماز کے بعد میرے فاضل برادر علامہ عزیز الرحمان صاحب کو روز نوجوان جڑے طالب علم نے کالجاں دے یونیورسٹیاں دے دوسرے تیسرے اور ترجمہ پڑھنے واسطے عشاء دی نماز کے بعد اتنے آن کر اور قرآن پاک کا ترجمہ آ کے تمام علماء اکرام دے کیسٹ محترم جناب چینل یوٹیوب تے گلا جواہر مارکیٹ کاموں کی اتوں مل سکتے ہیں جڑے ساتھی شہید میڈیا سروس، شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس